انتہائی قابل صد احترام معزز علماء کرام اور میرے انتہائی محترم بزرگوں دوستو نوجوان بھائیوں عزیز بچوں, اللہ تبارک و تعالی مالک کائنات خالق ارض و سما عظیم احسان ہے جس رب ذوالجلال نے اج پہلی مرتبہ تارے اس علاقہ کیچ ڈیرہ اسماعیل خان دے اندر حاضری دا موقع عطا فرمایا. میرے محترم بھائی حضرت مولانا عصمت اللہ صاحب اور انہاں دے دیگر ساتھیاں دی محبت بھری دعوت اور اللہ دی توفیق دے نال میں بھی حاضر ہویا. تسا نیک لوگ بھی اپنا آرام چھوڑ کے اللہ دے دین دی گل سنن آئیو. دعا ہے پروردگار عالم تہاڈا میرا سب دا آنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اس مبارک پروگرام نو اللہ تہاڈے میرے واسطے ذریعہ نجات بنائے. میرے قابل احترام بزرگوں اور دوستو, الحمدللہ ساری کی خوش نصیبی ہے کہ رب کائنات نے سانو انہاں لوگاں دے اندر شامل فرمایا جڑے ذکر خدا بھی کردے نے اور ذکر مصطفیٰ بھی کردے نے. الحمدللہ سادا ایمان ہے ذکر خدا بھی اعلیٰ اور ذکر مصطفیٰ بھی اعلیٰ. میں تساں حضرات دے کے گزارش کراں گا, مولانا جی میں فرما رہے سن مینوں دعوت دین تو پہلے کہ اج اپنے دل دا حال سنا کے جانا. اگر دل دا حال سناواں تے تسی پریشان ہو جاؤ گے. اج تو کوئی 4-5 دن پہلے ایک میرا ایکسیڈنٹ ہویا سفر دے اندر, جدی وجہ تو میری حالت تہارے سامنے پٹیاں سمیت تہارے کول آئے بیٹھا, لیکن تہارا ذوق اور محبت اگر بیدار رہی تے انشاءاللہ میں اپنی گل تہانوں سنا کے جاواں گا. قابل احترام بزرگوں اور دوستو, بلان واسطے شرط دیئے کہ سنن والا بندہ ذوق دے نال بیٹھا ہوئے, چہرے تے مسکراہٹ لے کے بیٹھا ہوئے, طلب لے کے بیٹھا ہوئے, پھر سٹیج تے آن والا بندہ اپنی گل آسانی دے نال سنا سکدا ہے. اور اگر سنن والے بیٹھے ہون پریشان کہ پتہ نہیں کی بڑھن والا ہے, تے پھر سنان والا اس تو پہلے پریشان ہو جائے گا کہ پتہ نہیں میرے سامعین دے نال کی بڑھن والا ہے. اس واسطے بھائی پریشان ہون دی لوڑ کوئی نہیں. میرے خیال دے مطابق میری آخری تقریر اور اس تو بعد انشاءاللہ دعا ہونی ہے, تسی اپنے گھر اور میں اپنے سفر تے روانہ انشاءاللہ. قابل احترام بزرگوں اور دوستو, الحمدللہ اسی اہل سنت والجماعت کون ہے بھائی؟ میرے تو پہلے مولانا عمیر صاحب بڑی پیاری گفتگو فرما رہے ہیں اور تارے سامنے اور ایہا گل بیان کر رہے ہیں. اس گل نو چھوڑ کون کس نظریے نال کیڑی جماعت نال تعلق رکھ دے, بس اے نظریہ بنا دل دے اندر ایمان ہووے, محبت رسول ہووے, اور پھر کردار تو پتا چلے گا کہ محبت رسول دے دعوے کتھے نے اور محبت رسول دی حقیقت کتھے ہے. بس جتھے محبت رسول دی حقیقت مل جائے اتھے جڑ جا, اللہ دی قسم محبت رسول دی حقیقت تینوں جنت لے جائے گی. قابل احترام بزرگوں اور دوستو, الحمدللہ اسی اہل سنت والجماعت کون ہے بھائی؟ دیوبندی بریلوی یہ بات دی تقسیم ہے, اسی اہل سنت والجماعت کون ہے بھائی؟ بولو یار. جڑے اہل سنت والجماعت نے او بولن, جڑے نہیں او آسے پاسے ویکھ لو انہوں دعوت دے دیو بھائی یار تو بھی اہل سنت والجماعت بن جا تاکہ اللہ انہوں بھی بنا دے. محبت دے نال کہہ دیو اسی کون ہے بھائی؟ اہل سنت والجماعت. اور اہل سنت والجماعت دا سادہ جہا معنی اج یاد کر لو کہ اہل سنت والجماعت کینوں آخدے نے. میرے بھائیو اہل سنت دمانہ ہے نبی والے, اہل سنت دمانہ نبی والے, والجماعت دمانہ صحابہ اور اہل بیت والے. کہ بھئی اسی دے او لوگ جنہاں دا سنے نبی تو بغیر بھی گزارا نہیں اور نبی دے جان اشارہ تو بغیر بھی گزارا, نبی تو بغیر بھی گزارا نہیں, نبی
نبی دے صحابہ اور اہل بیت تو بغیر بھی گزارا نہیں. نبی دی محبت بھی سادہ ایمان ہے, نبی دے جان سارا دی محبت بھی سادہ ایمان ہے. میرے قابل احترام بزرگوں اور دوستوں, سادہ اہل سنت والجماعت دا عقیدہ اور نظریہ ہے میرے نبی دی ذات بھی اعلیٰ اور میرے نبی دی نسبت بھی, میرے نبی دی ذات بھی شان والی, میرے نبی دی نسبت بھی شان والی, میرے نبی دی ذات اتنی اعلیٰ کہ میرے نبی دیا رب نے ہور بنایا ہی کوئی نہیں, اور میرے نبی دی نسبت اتنی اعلیٰ کہ اگر میرے نبی نال نسبت ہو جائے کسی شہر دی, اللہ شہر نو اعلیٰ بنا دے وے. میرے نبی نال نسبت ہو جائے کسی کپڑے دی, اللہ کپڑے نو اعلیٰ بنا دے وے. میرے نبی نال نسبت ہو جائے دوستو کسی انسان دی, اللہ انسان نو اعلیٰ بنا دے وے. میرے نبی نال نسبت ہو جائے اسے سواری دی, اللہ سواری نو اعلیٰ بنا دے وے. لوگو میرے نبی نال نسبت ہو جائے کسی سوار دی, اللہ سوار نو اعلیٰ بنا دے وے. میرے نبی نال نسبت ہو جائے کسی محفل دی تے اللہ اس محفل نو بھی اعلیٰ بنا دیندا ہے. اج دی محفل ایدی نسبت بھی میرے نبی نال ہے. اس محفل دے اندر میرے نبی دی ولادت با سعادت, میرے نبی دی سیرت صورت, میرے نبی دی شان عظمت مقام تے مرتبے دا تذکرہ ہو رہا ہے. دوستو میرے نبی دی ذات بھی اعلیٰ ہے اور میرے نبی دی نسبت بھی اعلیٰ ہے. میرے قابل احترام بزرگوں اور دوستو, ربیع الاول دا مہینہ جا رہا ہے. کیڑا مہینہ بھائی؟ آخری تاریخ ربیع الاول دیاں. اس مہینے دی نسبت بھی میرے نبی نال ہے کہ اس مہینے دے اندر میرے آقا آئے, اس مہینے دے اندر میرے آقا آئے, حضور دی ولادت با سعادت ہوئی. الحمدللہ اسی من دیا حضور دا میلاد ہویا, میرے پیغمبر پیدا ہوئے. لوگوں نبی دا پیدا ہونا مبارک, میرے نبی دا میلاد بولو یار, میرے نبی دا میلاد. میلاد دا کیا معنی ہے؟ میلاد دا معنی ہے پیدا ہونا. الحمدللہ میں بھی مندا میرے نبی دا میلاد ہویا, تسیں بھی مندے ہو نا نبی دا میلاد ہویا. لوگوں نبی دا میلاد مبارک, پیغمبر دا پیدا ہونا مبارک, میرے نبی دا آنا مبارک, میرے نبی دا دنیا تے تشریف لانا مبارک.